سب توں پہلے ایجاد کیوں ہوئے؟ شعر دی ڈیفینیشن میتھوں کو پچھے نا، او ایہہ ہے جیہڑا سندیاں یاد ہو جاوے۔ سادہ جیہی ڈیفینیشن ہے۔ اکھ کھولی، اس غزل دے وچ سب کچھ ہے۔ اکھ کھولی تے دکھاں دے جال ویکھے، او وی ہنڈدے جندڑی نال ویکھے۔ اک دن سی ہجر دا سال ورگا، اسی دن نہیں سالاں دے سال ویکھے۔ اک دن سی ہجر دا سال ورگا، اسی دن نہیں سالاں دے سال ویکھے۔ تینوں کیڑے دے رزق دی فکر ربا، تینوں کیڑے دے رزق دی فکر ربا، اسی بھکھ توں وکدے بال ویکھے۔ تینوں کیڑے دے رزق دی فکر ربا، اسی بھکھ توں وکدے بال ویکھے۔ شعر سننا۔ میں نچیا جگ دے سکھ پاروں۔ بلھے دھمال پائی ہے نا یار مناون واسطے۔ اس آکھیا بھئی اک میں نچ کے یار ساں، نچ کے یار منا لینا، بھاویں کنجری بننا پے جاوے۔ ایہہ آہندا ہے کہ نہیں، یار واسطے نچنا کیہڑا کم ہے؟ ہر کوئی نچدا ہے۔ کہ میں نچیا جگ دے سکھ پاروں، سد بلھے نوں میری دھمال ویکھے۔ اسی ویکھیا لہو دا رنگ چٹا، اسی پھل کپاہواں دے لال ویکھے۔ اس جھلے کلیم نوں سمجھا دلا، اینوں آکھ سو ویلے دی چال ویکھے۔ بھئی بندہ سوچ سکدا ہے یار، اتنی خیال دی اڈاری، اکھے کوئی رب ہونا کوئی سوکھا نہیں۔ شعر سنا، بندہ سوچ سکدا ہے کہ کوئی بندہ ایہہ وی گل کر سکدا ہے، رب ہونا کوئی سوکھا نہیں، چاہوے وی تے سو نہیں سکدا۔ واہ۔ کیا اڈاری ہے یار، کہ بندے نوں کجھ کر دیندی ہے۔ دولت آپ امیر نہیں ہوندی۔ ایسا ایسا مضمون ہے۔ اس نے جیہڑی سب توں پہلے غزل، جیویں منیر صاحب نے دسیا نا کہ جناب، اک ہیڈنگ اسی رٹی ہوندی ہے طالب علماں کہ ساقی دا تصور جناب اوہدے چ آ گیا، محبوب دا ذکر آ گیا۔ تجمل نے او سارا ختم کر تے اک نئی نویں بن چھڈی کہ غزل انج وی لکھی جا سکدی ہے۔ اور تجمل دے کمال ہے، ساڈی جتنیاں وی نال نال لاگے بولیاں نیں نا، زباناں نیں، اردو ہووے، پشتو ہووے، بلوچی ہووے، سندھی ہووے، پنجابی دا پہلا شاعر ہے جدید شاعراں چوں جیہڑا ہر زبان وچ منیا جاندا ہے۔ ایہی اس دا وڈا پن ہے۔ دوواں صدیاں تے کرت جینا چاہیدے شعر تے چاہیدے بندے۔ بہت شکریہ ڈاکٹر منیر گجر صاحب، مہر مستان سمول صاحب، پہلے۔